اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفرِ کربلا دے اتے اج ایہہ ساڈا نواں سیشن ہے۔ واقعۂ کربلا دے اتے جدوں وی گل کیتی جائے، اوہ گل جیہڑی ہے اوہ نویں سرے توں اک نواں پہلو لے کے سامنے آندی ہے۔ سورہ العصر دے وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما رہی ہے کہ مینوں قسم ہے وقتِ عصر دی کہ انسان خسارے دے وچ ہے۔ ایتھے اوہ ذات قسم کھا رہی ہے جیہنوں قسم کھان دی لوڑ ہی نہیں۔ قسم اودوں کھادی جاندی ہے جدوں کسے نے اپنی گل دا یقین ودھان واسطے، دوجے نوں یقین کران واسطے کہ میری گل جیہڑی ہے بڑی پختہ ہے۔ تے دوجی شکل ایہہ ہوندی ہے کہ کسے بہت ہی معتبر چیز دی، جیہدا بہت زیادہ احترام اور اوہدی بہت وڈی اک حقیقت ہووے، تے اوہ جیہڑا نا اوہنوں سارے ہی معتبر سمجھدے ہون، تے اوہدی قسم کھا کے یقین دلایا جائے کہ گل کرن والا جیہڑا ہے اوہ گل سچی کر رہیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے پورے قرآن کریم دے وچ جیہڑیاں وی قسماں کھادیاں نیں، اوہ کسے نہ کسے ایسی چیز دی قسم ہے کہ اوہ کسے نہ کسے طریقے نال ذاتِ محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جڑی ہوئی ہے۔ مثلاً فجر دی قسم، دوڑدے ہوئے جہادی گھوڑیاں دے سماں دے وچوں جیہڑیاں چنگاریاں نکلدیاں نیں، اوہناں دی قسم۔ کسے وی ابتر چیز دی اللہ تبارک و تعالیٰ نے قسم نہیں کھادی۔ عزتِ قرآن دی قسم تے اللہ تبارک و تعالیٰ نے اپنی ذاتِ پاک دی قسم کھادی کہ ربِ محمد دی قسم۔ سوچو کہ جس دا تعلق حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے بتول دے گھرانے دے نال ہووے، اللہ تبارک و تعالیٰ اوہناں دروازیاں دی، اوہناں دے گھر دیاں عزتاں دیاں قسماں کھاندا ہے۔ اللہ اوہناں دے شہر دیاں قسماں کھاندا ہے۔ اللہ تعالیٰ اوہناں دیاں اک اک اداواں دیاں قسماں کھاندا ہے۔ اس پاکیزہ گھرانے دے وچ پلن والے اس معصوم اور پاکیزہ خون بچے دا کی قصور سی، جیہنوں بے گور و کفن میدانِ کربلا دے وچ اوہدے کنبے سمیت جیہڑا ذبح کر دتا گیا اور 3 دن تک حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا لاشہ مبارک جیہڑا دشتِ صحرا دے وچ پیا رہیا۔ ایہہ خسارہ پان والے کون لوک سن؟ جیہڑی اینی وڈی جماعت سی، جیہڑی ہزاراں تے لکھاں دے وچ آئی سی، کیونکہ ہمیشہ حق دے نال تھوڑے لوک ٹرے نیں۔ قرآن کریم دا اک اسلوب ہے کہ اکثریت جیہڑی ہے نا، اوہ خسارے دے وچ ہے تے اقلیت جیہڑی بچی ہوندی ہے نا، اوہ عملِ صالح کردی ہے۔ روح اک غیر مادی چیز ہے، امرِ الٰہی ہے اور ایہہ جسم نوں زندہ رکھدی ہے، پر نظر نہیں آندی۔ نظر نہ آن دے باوجود جیہڑا انسانی وجود ہے، اوہ ایہدے موجود ہون دا اظہار کردا ہے اپنی حرکات و سکنات توں۔ ایسے طرح جیہڑے لوک جسمانی طور تے نال نال روحانی طور تے جیہڑے زندہ ہوندے نیں، اوہ بہت قلیل لوک ہوندے نیں جیہڑے کہ فائدے وچ رہ جاندے نیں، جیہڑے خسارے توں بچ جاندے نیں۔ قوتِ ایمانی بہت کم لوکاں نوں نصیب ہوندی ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی پوری امت نوں دیکھو، چند لوک ایمان لیان والے نظر آن گے۔ ایسے طرح حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام دے زمانے دے وچ بہت تھوڑے لوک جیہڑے سن، اوہناں تے ایمان لیائے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام 40 دن واسطے کوہِ طور تے گئے تے اکثریت جیہڑی سی، اوہناں دی امت جیہڑی سی، اوہناں دے وچوں بڑی وڈی اکثریت جیہڑی سی، اوہ نا بچھڑے دی، یعنی گاں دے بچے دی پوجا کرنی اوہناں نے شروع کر دتی۔ یہودی 40 دن تک وی ہادی دے بغیر جیہڑا سی نا، اوہناں دا رکنا اور اپنے نبی توں بغیر جیہڑا سی، اوہ دین توں بھٹک گئے، اللہ دی راہ توں بھٹک گئے۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اینی طویل تبلیغ دے باوجود چند لوک سن جیہڑے اوہناں تے ایمان لیائے۔ ایتھے تذکرہ کرن دا مقصد ایہہ وے کہ انسان جدوں گر جاندا ہے، خسارے وچ پے جاندا ہے نا، تے جانوراں نالوں وی پچھے چلا جاندا اے کہ جانور دی پوجا، اپنے ہتھ دے بنائے ہوئے بتاں دی، جانور دی مطلب اک شکل بنا کے اوہدی پوجا کرنی شروع کر دیندا اے تے اوہنوں اپنا خدا من لیندا اے۔ تے ایہو ای انسان، جیہڑی ایہدی انسان دی عظمت جیہڑی اللہ تبارک و تعالیٰ نے ایہنوں بخشی اے، اوہ اینی کو عظیم اے، اینی کو وڈی ایہدے کول عظمت اے کہ فرشتے ایہنوں سجدہ کرن دے اتے مجبور ہو گئے۔ پر کدوں؟ جدوں ایہہ بالکل اللہ تبارک و تعالیٰ دے کہن تے سنن وچ آ جائے۔ واقعہ کربلا وی مسلماناں دے زوال دی کہانی اے۔ 13 ضربات امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی گردن مبارک دے اتے لگائیاں گئیاں۔ اگر ویکھیے، جنگ تے 8 توں 9 گھنٹے دے وچ ختم ہو گئی سی، پر انسانیت دے امام ایس جنگ دے وچ اوہ کرنی کر گئے کہ قیامت تک جیہڑا وی سنے، اوہ اپنی بدنصیبی دے اتے روندا ہی رہوے کہ میں کس قوم دے وچ، کس نسل دے وچ میں موجود ہاں کہ مینوں عظمت امام حسین علیہ الصلوٰۃ والسلام جیہڑی ہے، اوہ مینوں کیوں نہیں نظر آئی؟ یزیدیت دا میں کیوں ساتھ دتا؟ میں حسینیت دے نال کیوں نہیں کھڑا ہویا؟ اج وی سانوں امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی آواز پکار رہی ہے، کہہ رہی ہے کہ کیہڑا وے جیہڑا آ کے میری نصرت کرے، یعنی کہ حسینیت دا ساتھ دیوے تے یزیدیت دا انکار کرے۔ اسی ایسے موضوع نوں انشاءاللہ اگے لے کے چلاں گے۔ صدق اللہ العظیم۔